جڑا نظام ایک گھندے غریباں کو لو اسلام گھندے امیراں کو لو تو ساڑی قوم وقت بھی آدھی ہے نا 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 دین نہیں چاہیے یہ نظام چاہیے عمران والا نظام چاہیے یہ نظام چاہیے اے نواز شریف آیا نا ایک قوم واسطے آیا انہوں قوم دا بڑا درد ہے جدی ماں مری ماں دے جنازے تے کوئی نہیں آیا جس دی رن مری رن دے جنازے تے کوئی نہیں آیا جنہوں ماں دا درد کوئی نہیں جس نے اپنی زنانی دا درد کوئی نہیں اس نے ان قوم دا درد ہے جنہیں لایا گلیوں دے نال ٹر چلی ساڑی قوم یا چھوڑو جی اور قوم واسطے آیا میں کہا اپنی ماں واسطے تو نہیں آیا ماں دے جنازہ پڑھن بھی نہیں آیا ہونوں قوم واسطے آیا جلیا انج نہیں ہونا ہاں انہاں سمجھا سی بھئی مولوی ہے جوڑے 2 نمبرے کوئی پیٹرول تے وکیا کوئی ڈیزل تے وکیا کوئی جناب پیسیاں تے وکیا کوئی چاہ دی پیالیوں تے وکیا انہاں ویکھیا سی بھئی اے مولوی ہوندے ہی انجان انہاں نوں پتہ نہیں سی کہ مولوی ہوندے کیویں ہن مولوی ہے تواڈے گاٹے ہن لکھاں کے کروڑاں ارباں بھی دے دیو نا مولوی کہندے ان کا منگتا پاؤں سے ٹھکرا دے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک اس کی خاطر مر گئے منعم رگڑ کر ایریاں وڈے وڈے مال و دولت والے بھی انہاں تاجاں واسطے تے انہاں جناب گدا گری واسطے بھی جڑا نا او ایڑیاں رگڑ رگڑ کے مر جاندے تے حضور دے در تے منگتا ہوے تے اس نوں اگر کوئی او تاج دے نا ان کا منگتا پاؤں سے ٹھکرا دے وہ دنیا کا تاج رسول اللہ دا غلام تے چلیا حضور دے غلاماں دی آنکھیں سونا تے مٹی ایک برابر ہوندی ہے سمجھ آئی گل تے اس واسطے ایک صحابی رسول گیا نا او کافراں دے دربار وچ انہاں کی کیتا انہاں ریشم دا جناب قالین وچھایا انہاں جناب سونے دی کرسی رکھی آپ جناب جدو چل کے گئے نا آپ نے ویکھیا کہ ریشم دا قالین پیا ہویا آپ نے تلوار ننگی کر کے نا قالین وچ رکھی جو چل دے گئے تے پورے قالین نو پھاڑ کے رکھ دیتا انہاں کہ آپ کو تمیز نہیں ہے آپ نے فرمایا ہمارے نبی نے ریشم استعمال کرنے سے منع کیا ہے لہٰذا ہم ریشم کو استعمال نہیں کرتے آپ جا کے جدو کرسی تے بیٹھ گئے نا تے ویکھیا فوراً اٹھ کھلوتے انہاں کہا دیکھو نا جی یہ غریب لوگ ہیں انہاں لکڑی والی کرسی نہیں لبدی آج سونے دی کرسی تے بیٹھ کے چونک گئے بھئی اتنی قیمتی کرسی سانو مل گئی تے انہاں کہا یہ کرسی جڑا نا خیر ہے سونے دیا لیکن تواڈے بیٹھن واسطے آپ نے فرمایا چلیا اسی اس واسطے میں اس واسطے نہیں اٹھا بھئی سونا بڑا قدر و قیمت والا ہے نا آپ نے فرمایا کہ ساڈے آقا مولا سونا پان تو منع کیتا ہے لہذا مرد سونا استعمال نہیں کرتے میں تاں واسطے اٹھ کھڑا سمجھ آئی ایتھے مولوی نو چاہ دی پیالی لب جائے ایتھے مسیتاں وچ سنی اور گل کردا وہابی اور کردا شیعہ اور کردا اور دوسرا اور کردا آپس دے جگ جگ جدو امن کمیٹی دی ڈی سی دی میٹنگ ان جاندے او تے ڈی سی منگاندا نا سارے واسطے ایک ایک چاہ دی پیالی او تے سارے مولوی ہمارے تو آپس میں کوئی جھگڑا ہی نہیں ہے تے میں کہ مسیتاں پھر جگ جگ کیڑی ہے کیوں جی اوتھے جھگڑا کوئی نہیں کیونکہ ڈی سی دی ٹیبل تو چاہ دی پیالی لب گئی ہن جھگڑے ختم ہو گئے تے مسیتاں وچ تسی رولے پائے ہوئے نا چلیا اقبال کل کر گیا اقبال کہندا ہے اگر پوری امت نو کٹھا کرنا ہے نا اس دا اور طریقہ کوئی نہیں اختلافات تے یہ تے وہ تے ایک گلاں نہیں بننیاں کی یہ پوری امت نو کٹھا کرن دا اتحاد امت کرن دا طریقہ کیویں عشق او سرمایہ جمعیت کا اقبال کہندا ہے قوم دے دل وچ حضور دی محبت پا دیو پوری قوم جگ جان ہو جائے پوری دنیا نو پوری امت نو کٹھا کرن دا واحد طریقہ ہے کہ امت دے دلاں وچ حضور دی محبت پیدا کر دیو بس اے واحد طریقہ پوری امت نو کٹھا کرن تے قبلہ بابا جی صاحب جس ویلے حضور دی محبت دا پیغام لوگاں نو سنایا لوگاں دے دلاں تک پہنچایا تو پھر سنی پھر دوسرے مسئلہ کالے بھی آگے کہندے او کہندے جو جیا بیان خادم حسین رضوی نے کیتا نا اسی بھی دل و جان نال اس نو قبول کریں کہندے بھاویں مسئلہ کو رہے لیکن جو بیان خادم حسین رضوی صاحب کیتا اسی بھی اس نو قبول کر دے انہوں بھی ہاتھ چاہ کے پھر لبیک یا رسول اللہ نہیں کیا چلیا گل یہ ہے اس کے او سرمایہ جمعیت پوری امت نو جمع کرنا ہے تو واحد طریقہ ہے کہ حضور دی محبت دلیں پیدا کرو بس اور کوئی طریقہ کوئی نہیں صحابہ کی کیتا صحابہ تے کولو کوئی روٹیاں زیادہ کوئی پیسے زیادہ کوئی بنگلے ماڑیاں زیادہ کوئی جناب انہوں کو بڑے بڑے پروٹوکول تے وڈیاں وڈیاں سواریاں ہوندیاں بڑے بڑے عالی شان کو گھوڑے ہوندیاں نا چلیا صحابہ کو تے پان دے کپڑے بھی نہیں سن ہوندے پھٹے پرانے کپڑے کیوں جی ٹاکیاں لگیاں پیوند لگے تلواراں نو دندانے پائے ہوئے جی داتری نو دانے نہیں لگے ہوندے کلوتری سمجھ نہیں آری
جویں اس نوں دندانے پے ہوندے تے تلوار تو ہوندی ہے کہ دھار والی سیدھی لیکن تلوار بھی صحابہ کولوں ٹٹیاں ہوئیاں کیڑیاں دندانے پے ہوئے تے جدوں کافراں دے سامنے گئے نا جنگ تے تو انہاں کی آکھیا انہاں تانا دیتا انہاں کہ ویکھو نا جی اے مسلماناں کولو نہ سواریاں زیادہ نہ انہاں کولو روٹی ہے انہاں دے کپڑے بھی پرانے پھٹے پرانے کپڑے نے انہاں دی جناب تلواراں بھی پرانیاں ٹٹیاں ہوئیاں دندانے پائے ہوئے انہاں کول تے ہے ہی کچھ نہیں تو صحابی کی آکھیا حضرت حسان بن ثابت رسول اللہ دے سامنے کافراں نوں مخاطب کر کے فرمایا انہاں کہو کافرو تسی سانو روٹیاں دے کپڑیاں دے ہتھیاراں دے تانے دیندے ہو کہ ساڈے کولو روٹیاں تے کپڑے تے ہتھیار تے سواریاں کوئی نہیں ساڈے کولو مال و دولت کوئی نہیں آپ نے فرمایا نا نا یکفی بنا علی من غیرنا حب النبی محمد عشانا آپ نے فرمایا دنیا لیو اور کمینیوں سن لو سانو پوری دنیا تے اتنی فضیلت کافی ہے کہ ساڈے دلاں دے اندر حضور دی محبت موجود ہے سبحان اللہ انہاں کہ سانو پوری دنیا تے اتنا مرتبہ کافی ہے کہ ساڈے دلاں دے اندر رسول اللہ دی محبت موجود ہے اج سانو لوگ آکھ دین جناب ایم پی اے صاحب قبلہ شاہ صاحب ایم پی اے دے الیکشن دے کھڑوتے قبلہ ایڈوکیٹ صاحب ہاں جی حضرت اے ایم این اے دے اس پلیٹ فارم تے کھڑوتے تحریک لبیک دے لوگ کہندے جناب تسی الیکشن تے آ گئے ہو اے مولوی آ گئے پیر آ گئے تواڈے بندے جڑے کھڑوتے ہیں تسی جتنا تے ہے کوئی نہیں ایویں ووٹ خراب کر سو آکھ دین نا جی بولو تے صحیح میں بھی عوام میں رہندا میں کوئی نہ کوئی آسمان تے بول رہندا ساریاں گلاں سانو پتہ لوگ کہندے مولوی ہو جتنا تے تساں ہے کوئی نہیں تو تسی ایویں ووٹ خراب کرنے چھوڑو کی کر سو اپنے بندے پیچھے لے جاؤ میں کہا چلیا ہار جے تو نہیں ہوندے بھی ووٹ زیادہ پہ گئے تو میں جت گیا یا ووٹ گھٹ پہ گئے تو میں ہار گیا اور چلیا اصل جت نظریے دی ہوندی ہے ساڈی جت اسے دن ہو گئی جس دن اسی حضور دے نام نال کھڑے ہو گئے کیوں جی ساڑی جت اسے ٹائم ہو گئی کوئی پوچھو آج تو کتے نال وہ کہتا میں پٹواریاں نال تو کتے نال اسی یوتھیاں نال تو کتے نال اسی زرداری تے پٹھے اس مداری نال تو سانو کوئی پوچھے گا تسی کہ اسی رسول اللہ دے نال لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک جاؤ پہ ہاتھ جاؤ سارے ہاتھ جاؤ سارے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سمجھ آئی نا گل ساڑی جت اسے دن ہو گئی جس دن اسی حضور دے نام تے کھڑے ہو گئے ہن بھاویں ووٹ ملن نہ ملن سیٹاں ملن نہ ملن اقتدار وچ جائیے نہ جائیے ساڑی جت اتنی کافی ہے کہ اسی حضور دے نام نال کھڑوتے اسی دنیا وچ بھی نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے اسی منہ چھپا کے کیوں جیویے اسی کوئی گنڈا گردیاں کیتیاں اسی کو کسی دا حق کھادا اسی کوئی اور لٹ مار کیتی اسی کوئی چوری کیتی اسی کوئی ڈاکہ آیا نا خونے نہ کر دیم و کسیرا نہ کشتیم جرمم ہمیں کے عاشق روئے تو گشتیم حضور نہ اسی کسی دا خون بہایا نہ اسی کسی دا حق کھادا حضور ساڑا جرم اتنا ہی ہے اسی تواڈے نا دی گل کر دیا اسی تواڈے نظام دی گل کر دیا اسی تواڈے دین دی گل کر دیا ساڑا جرم ہے بے اسی اس جرم تے بڑے فخر نال کہندے ہاں اسی بالکل اسی حاضر ہاں اگر حضور دی گل کرنا حضور دے دین دی گل کرنا ہے دہشت گردی ہے تو اسی پھر سب تو بڑے دہشت گرداں کائنات دے